جی میں ایران کہیں ہے نا ایران میں امریکہ تے حملہ کر دیاں گا اللہ حق نواز چنگوی شہید رحمت اللہ علیہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما حق نواز کہہ گیا سی جدن ایران والوں ایک گولی بھی امریکہ تے چلے گی میری قبر تے آ کے پیشاب کر دیو ہیں نہیں سمجھو اللہ دا واسطہ سمجھو وہ یہودی تے عیسائی قرآن کہندے ہے مسلمانہ دے بیلی ہو سکدے یہ جڑے تانوں قرضہ دئی جاندے نے تانوں قرضہ دئی جاندے نے یہ تانوں اپنا غلام بنا رہے ہیں اور ایک نویں سوشل میڈیا تے خبر پتہ نہیں کنی مصدقہ ہے اخبار دا پیج کٹیا ہویا ہے کسی نے کہ کرونا ویکسین لگوان والے پتہ نہیں کنی سچائی ہے 2 سال او موت تے ادو ہی آنی ہے جدو کلو نفس ذائقۃ الموت ٹائم آ جائے اسرائیل دا وزیر اعظم مزائل دی ڈمی کول کھلو کے کہہ رہے ہیں اسی جڑے سامنے آن گے انہوں نے گولیاں نال ماران گے مسلمانہ دیاں چھوڑیاں مزائلہ نال اڑاواں گے تے جڑے باقی رہ جان گے انہوں نے ویکسین لاواں گے کدی سوچے اے ساڈے نال اتنا پیار کیوں کر رہے نے اللہ دا قرآن غلط ہو سکدا اچھی بولو جنہوں اللہ نے زبان دیتی ہے غلط ہو سکدا اے یہودی تے شروع تو اللہ دے دشمن نے تو انہوں پتہ نہیں قرآن نہیں کہندا اللہ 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 میں قربان جاواں گل دور نہ چلی جائے لیکن یاد رکھیو اللہ اکبر اللہ یہودیاں تے لعنت بھیجنی ہے یہودیاں نو برا بھلا کہنے یہودیاں دے بارے اللہ کولوں بد دعاواں وی کرنیاں نے لیکن اسرائیل ملک اسرائیل دے بارے بد دعا یا اسرائیل نو گال نہیں کڈنی کیونکہ اسرائیل حضرت یعقوب علیہ السلام دا نام ہے حضرت یعقوب نبی دا نام ہے حضرت اسرائیل اللہ اسرائیل نو گال نہیں کڈنی اسرائیل نو برا پلا نہیں کہنا اسرائیل تے لعنت نہیں بھیجنی یہودیاں دے بارے لعنت کرنی ہے کیونکہ اللہ دا قرآن لعنتاں کر دے اللہ دا قرآن پکڑ کر دے آئیے ذرا غور کیجئے آمینہ بلال دا کلمہ پڑھنے والو چند روایتاں مسجد اقصی بیت المقدس سے حوالے نال اور سماعت کیجئے پھر میں یہودیاں دیاں اللہ اکبر اللہ بے شرمیاں بے غیرتیاں یہودیاں دا قتل و غارت آپ احباب دے سامنے رکھاؤ تاکہ تواڈے دلاں دے اندر انہاں دے بارے نفرت پیدا ہو جائے یاد رکھیو عیسائیاں دے بارے نرم گوشہ رکھیا جا سکدے کیونکہ میرے نبی فرماندے نے اوے لوگو جدوں قرب قیامت اللہ نے حضرت عیسیٰ نو بھیجنے حضرت عیسیٰ آن گے آ کے صلیب نو توڑ دین گے سارے عیسائی اس وقت دے جتنے عیسائی ہون گے کلمہ پڑھ کے میرے نبی دا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ مسلمان ہو جان گے پر اے یہودی حضرت عیسیٰ نال جنگ کرن گے اے یہودی بے ایمان حضرت عیسیٰ دے سامنے مقابلے واسطے آن گے میرے نبی دا کلمہ پڑھنے والو میرے نبی فرماندے نے ہر چیز نو حکم دے دینے اے یہودی بے ایمان جڑی چیز دے مگر جا کے لکن گے اگر کسی پہاڑ پیچھے لکن گے پہاڑ بولے گا کسی درخت پیچھے لکن گے درخت بولے گا پر ایک درخت ہے جس درخت دا نام غرقت نامی درخت نبی پاک فرماندے نے او درخت نہیں بولے گا ہن یہودیاں دا میرے نبی دیاں حدیثاں تے ایمان ویکھو اسرائیل چ سب نالوں زیادہ غرقد نامی درخت کاشت کیتا جاندا ہے سب نالوں زیادہ اور وہ مقام لد جس لد دے مقام تے حضرت عیسیٰ نے دجال نو قتل کرنا ہے قتل وہ مقام لد دے مقام تے اس وقت یہودیاں نے ایک ایئرپورٹ بنایا ہے اور نبی پاک نے فرمایا ہے نا کہ دجال دی سواری بہت تیز ہوئے گی گدھا نما سواری ہوئے گی گدھا نما اس وقت دجال دی سواری اسرائیل نے تیار کی تھی اور اب پچھلے دن ایک ویڈیو آئی ہے نا اسرائیل دا ایک پادری ہے وڈا 40 سال دا چلا کٹے ہے تے 40 سالاں بعد بولے ہے یعنی 40 سال وہ بولے ہی نہیں چپ ہی رہے تے 40 سالاں بعد بولے ہے تے انہیں اپنے یہودیاں بھائیاں نو آکھے ہے بھی گھبراؤ نہ میں دجال دے رابطے چاں میں دجال دے
رابطے چاں دجال آن والے. یار کدی غور تے کرو انہاں دا اس وقت عقیدہ یہودیاں دا کہ دجال آئے گا اسی پوری دنیا تے حکومت کران گے. یعنی ایک پاسے اللہ والے، ایک پاسے اللہ دا دشمن دجال تے دجال والے ہیں جی. انہاں دے عقیدہ ہے بھی دجال کوئی نہیں طاقتہ نہیں کہ اللہ دا مقابلہ کرے گا، پر انہاں یہ بے ایماناں نوں پتہ نہیں بھی دجال نو پیدا کرنے والا بھی اللہ ہی ہے.